سب سے پہلے اگر آپ نے اس چینل کو سبسکرائب نہیں کیا تو اس چینل کو سبسکرائب کر لیں اور ساتھ بنے بیل آئیکن کو بھی پریس کر لیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال تبارک و تعالی فی قرآن الحکیم ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ کربلا اے سرخرو لوگوں کے سجدوں کی زمین، کربلا اے سرخرو لوگوں کے سجدوں کی زمین، قبلہ دل و نظر اے کعبہ ارباب دین، مرکز انوار حق اے بوسہ گاہ مرسلین، تیرے ذروں سے دمکتی ہے دو عالم کی جبین، زو ستاروں میں ہے تیری مانگ بھرنے کے لیے، زو ستاروں میں ہے تیری مانگ بھرنے کے لیے، آسماں جھکتا ہے تجھ کو سجدہ کرنے کے لیے۔ کربلا یاد کر پہلے تو کیا تھی ایک زمین امتحان، کربلا تو یاد کر پہلے تو کیا تھی ایک زمین امتحان، ہر طرف گرمے سفر تھیں زلزلوں کی ہچکیاں، خیمہ زن تھے چار سو وحشی حضر کے درمیان، زندگی کیا موت کی سانسیں اکھڑتی تھی یہاں، کس کے سجدے نے تیرے دل کو معلّا کر دیا، کس کے سجدے نے تیرے دل کو معلّا کر دیا، کس نمازی نے تجھے چھو کر مصلی کر دیا۔ کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، تیرے سینے پر سجے دلکش نگینوں پر سلام، خون کے چھینٹوں میں تر اجلی جبینوں پر سلام، عرش قامت گل بدن صحرا نشینوں پر سلام، جب تیری مٹی شہیدوں کا بچھونا ہو گئی، جب تیری مٹی شہیدوں کا بچھونا ہو گئی، جوہری سب مر مٹے تو سونا ہو گئی۔ محرم دے مہینے دے وچ اگر کربلا دا تذکرہ نہ ہوئے تو کسی بھی مقرر دی تقریر دی گل بندی نہیں۔ ایسی عالی شان عظیم و شان رنگین غریب اداس قربانی ہے اہل بیت دی، اس دا تذکرہ جتنا بھی کیتا جاوے جس رخ تو بھی کیتا جاوے ایک نواں منظر سج جاندا ہے۔ کل میں نہر دے اس پار ایک نویں رخ نال تانوں کربلا دی یاد کروائی آئی، اسی کل ہے ویکھیا آئی کہ کربلا تو بعد جس ویلے کربلا ہو گئی، شہادت امام حسین ہو گئی، اس تو بعد دنیا دے وچ اللہ تعالیٰ نے اپنے جلال تے قہر دی نشانیاں جو پوری دنیا دے اتے وکھائیاں کہ آسمان اندھیرا ہو گیا، آسمان تو خون دی بارش ہوئی، پتھراں دے ہیٹھوں خون ابلیا، 7 دن تک پوری دنیا اندھیرے دے وچ ڈبی رہی، جنہ لوگاں دے کپڑیاں تے او خونی بارش دے چھینٹے پے، او کپڑے رگڑ رگڑ کے دھوئے بھی صحیح لیکن غم حسین دے داغ نہ مٹے۔ کل میں امام جلال الدین سیوطی، امام بہقی، مسند احمد ابن حنبل تے نال ابن خلدون، امام ابن سیرین، امام ابن جوزی، انہاں دی کتاباں تو کچھ واقعات معتبر کتاباں دے وچ جو آئے وہ بیان کیتے ہیں۔ آج میں تانوں ایک نویں رخ تو اے تا مورخین دا رخ آئی تے اللہ تعالیٰ نو جو غیظ و غضب تے قہر اللہ دے وچ آیا آئی کربلا دے واقعے تو او بیان کیتا ہے کل۔ آج ایک نویں رخ تو اس کربلا دے واقعے نو وینے ہیں، کیونکہ میرا چاہتے ہوندی ہے
کہ اگر جدن بھی میں تقریر کرا کسی بھی موضوع تے تو کم از کم کوئی نمی چیز لوگوں کو پیش کی جائے. چنانچہ کربلا دا ایک نواں اسی باب، ایک نواں زاویہ نگاہ، ایک نواں نقطہ نظر کھلینے ہے. میں سوال کرنا تواڈے کول کہ کائنات دے وچ بڑی وڈی شہادتاں ہوئی ہیں، ایک دن دے وچ ہزاراں لوگ شہید ہوئے. احادیث دے وچ آیا بنی اسرائیل ایک دن دے وچ 70 نبیاں نو قتل کر لیندے آئے. بڑی وڈی شہادت ہوئی. کربلا تو کچھ مہینے بعد یزید نے جڑی مدینے دے چڑھائی کیتی اون دے بارے وچ امام جلال الدین سیوطی تاریخ الخلفاء دے وچ تے امام احمد حنبل تے امام بیکی تے امام علامہ جوزی، ابن کثیر، ابن عساکر تے ابن خلدون نے جو اپنی کتابہ نقشہ چکی ہے کہ کربلا تو چند مہینے بعد جس ویلے یزید نے مسلم نا دے بندے دی قیادت دے وچ لشکر چڑھائی کیتی مدینے دے وچ تے اس ایک لشکر کشی دے وچ مدینے دے وچ 10,000 اہل مدینہ قتل ہوئے، جنہ دے وچوں 700 صحابی آئیں جنہ دی عمرہ 60 سال تو اتے آئیں. او جگہ جس نو حضور نے فرمایا آئی کہ اے جگہ جیڑی ہے روضۃ من ریاض الجنہ ہے، جنت دے باغیں چوں ایک باغ ہے، حضور دے روضہ اقدس دے نال دی جگہ. اس جگہ تے یزید دی اٹھ لشکر دے تے گھوڑے 3 دن بنے رہے، اوتھے اپنی پلیتگی مچائندے رہے تے کئی دنوں بعد جا کے اس جگہ نو صاف کیتا گیا. 3 دن دے وچ مسجد نبوی آزان نہیں آئی. اس تو بعد اس لشکر نے مکہ مکرمہ دے اوتے چڑھائی کیتی، اتنی سنگریزی کیتی گئی کعبے دے اوتے، کعبے دی ایک دیوار شہید ہو گئی، کعبے دے غلاف نو اگ لگ گئی، ہزاراں لوگ تہوتے کر دیتے یزید نے مکہ دے وچ بھی. لیکن او واقع سانو یاد نہیں، انبیاء دے قتل سانو، انبیاء دی شہادتاں یاد نہیں. 1000 عورت دی مدینے دے وچ ایک شام دے وچ عصمت دری کیتی آئی یزید دے لشکر نے، سانو او یاد نہیں. اگر یاد ہے تو کربلا ہی کیوں یاد ہے؟ اتنے وڈی شہادتاں ہوئیاں، اتنے وڈے تاریخ دے وچ واقع ہوئے، ایک دن دے وچ لکھاں لوگ شہید کیتے گئے. پھر بھی لے دے کہ اگر ہنجو آمدے اکھاں دے وچ تے کربلا دے ہوتے، اگر دلے یاد آمدی ہے کسی شہادت دی تو حسین دی شہادت ہے. آخر اس دی کی وجہ اے کیا انفرادیت آئی شہادت حسین دے وچ؟ شہیدان کربلا دی قربانی تے جڑا ظلم و ستم اہل بیت تے ہویا آئی، ایک کس وجہ تو اتنا منفرد، اتنا ممتاز، اتنا فرق ہے رب دی نظر وچ تے انساناں دی نظر وچ کہ اللہ تعالیٰ بھی دنیا تے غیظ و غضب دا اظہار فرما رہے ہیں تے اسی لوگ بھی مسلمان آج تک اس واقعے نو بھلے نہیں. ابو الکلام آزاد ایک سفر نامہ اپنا لکھے آئی، بحر اوقیانوس امریکہ دے نال ایک سمندر ہے بڑا بڑا، دنیا دے چاند ایک وڈے ترین تے گہرے ترین سمندراں دے وچ ہوئے، ہزاراں میل دے وچ ہے سمندر. ابو الکلام آزاد اپنی کتاب لکھتے ہیں کہ میں بحر اوقیانوس ویکھیا اتنا وڈا سمندر. اس ویلے مینوں کربلا یاد آیا کہ مسلمانہ نے کربلا واسطے جتنے ہنجو وہائیں، مسلمانہ نے یاد حسین دے وچ جتنے ہنجو وہائیں، اگر انہاں ہنجواں نو کٹھا کرتا جاوے تے ایک اور بحر اوقیانوس بن جاسی. کی آخر اتنی انفرادیت ہے اس کربلا دی شہادت حسین دی؟ درجنہ وجوہات ہیں. جتنا وقت دے دامن دے وچ گنجائش ہوئی تانوں 7 8 9 10 چیزاں دسنا کہ کس وجہ تو اے قربانی اتنی مشہور ہے. کسی اور شہادت دے وچ اس قدر زیادہ رومنا پٹنا نہیں، اتنا ماتم نہیں کیتا جاندا، اتنے مقرر تقریراں نہیں کردے، اتنی ہنجو اشک بار، اتنی اکھاں اشک بار نہیں ہوندی. پہلی وجہ کہ کیوں اے شہادت حسین تے شہادت کربلا جیڑی ہے اے دنیا جہان دی شہادتاں تو منفرد تے انوکھی ہے. وہ ساڑھے مسلمانہ واسطے بہت آسان چیز ہے. ان دی سب کو بنیادی وڈی وجہ ہے کہ اے حضور دی اپنی آل ہے، حضور دا اپنا خاندان ہے. تے جس مسلمان نو حضور دے نال محبت ہے ظاہر ہے انہوں حضور دے خاندان دے غم دے وچ بھی شامل ہونا ان دا فرض ہے. ان دوتے واجب ہے کہ حضور دے خاندان تے اگر کوئی مصیبت آوے، کوئی مشکل آوے تو اس دے وچ او شامل ہوئے. لیکن اے تے ہے ایک مسلمان دی وجہ.
غیر مسلمان دے نزدیک بھی کربلا دی شہادت اے واقعہ دنیا جہان دے تمام واقعہ کول انوکھا ہے. انہوں نے تو حضور نال پیار نہیں لیکن انہوں نے بھی کتاباں لکھ ماریاں کربلا دے اتے. ہوں میں تانوں اے تہاڈی توجہ کروانا چاہنا انہاں 8-9 چیزاں دے اتے جس دی وجہ تو میری نظر وچ اللہ تعالیٰ نے اس شہ سوار کربلا نو اتنی عزت تے توقیر بخشی تے پوری دنیا اس کربلا دے واقعے دا اتنا شد و مت دے نال ذکر ہوندا ہے. ایک بار درود شریف پڑھو پھر اس پاسے چلیے. ہن غور نال گلاں سنیا یہ گلاں اسی پہلے نہیں سنیاں ہومنیاں میں تانوں گارنٹی کر سکدا. سب تو پہلی وجہ یہ ہے کہ کوئی بھی واقعہ جڑا بیان کیتا جاندا ہے اس واقعے دی اہمیت راوی دے دم قدم نال ہوندی کہ واقعہ بیان کون کر رہے. جتنا وڈا راوی ہو سی اتنی شہرت واقعے نو مل سی. دیکھو حدیثاں تے ہیں لیکن حدیث جس ویلے بخاری شریف دے وچ آمدی ہے مسلم شریف دے وچ آمدی ہے کیونکہ اے راوی معتبر ہیں انہاں کتاباں دا اعتبار ہے او حدیثاں نو اسی زیادہ اہمیت دینے ہیں. دنیا دی جتنی بھی شہادتاں ہیں انہاں سب دے راوی کون ہیں؟ محدث، مورخ، مقرر، محرر، مصنف. کتاباں لکھی ہیں نا لوگاں نے، راویاں نے روایت کیتی ہے. دنیا دی جتنی بھی شہادتاں ہیں سب دے راوی ساڈے جیو جے لوگ ہیں. لیکن کربلا او واحد شہادت ہے جندا راوی خود خدا ہے. سبحان اللہ. پوری دنیا دی شہادت ساڈے جیو جے لوگاں نے بیان کیتی لیکن حسین دی شہادت اللہ تعالیٰ نے جبرائیل دے ذریعے مصطفیٰ دے قلب دے اتے حسین دی پیدائش تو بھی پہلے دس دیتی کیونکہ راوی رب کائنات ہے. اس پاروں اے شہادت کدی قیامت تک کوئی بول سکتا ہی نہیں. بے غیرت ہی بول سی جندے غیرت ہے وہ نہیں بول سکتا. جس شہادت دا راوی اتنا وڈا ہوئے حضرت ام سلمہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا آپ روایت کرتے ہیں تمام حدیث دی تقریباً کتاباں دے وچ یہ روایت کثرت نال موجود ہے. کسی بھی عالم کو پوچھ لو کہ ام سلمہ فرمائندے ہیں حضور میرے گھر دے آنگن دے وچ تشریف لے ایک دن حضرت امام حسن تے حضرت امام حسین کھیڈ دے پے آئے. حضور نے انہاں دوواں نوں ویکھنا شروع کیتا تے مسکراونا شروع کیتا. تھوڑی دیر بعد حضور دی مسکراہٹ جیڑی آئی اداسی دے وچ تبدیل ہو گئی تے آپ دی اکھاں دے وچوں آنسو آ گئے. تے میں پوچھیا حضور کیوں آپ دیدہ ہو گئے کی وجہ ہوئی؟ بچے کھیڑ دے پین تواڈے انہاں نوں ویکھ کے تو خوش ہوئے ہو تسی تے ہن کیوں اداسی دے بادل چھا گئے تواڈی اکھاں دے وچوں اے ہنجو کیوں چل پے؟ حضور نے فرمایا ام سلمہ میرا جڑا ہے بیٹا حسین ہے اینو کربلا دے مقام تے میری ہی امت دے کچھ لوگ شہید کر دے سن. مینوں جبریل نے خبر دیتی ہے میں جبریل نو آکھیا جبریل مینوں اس جگہ دی مٹی لے آ کے دے. جبریل گیا ہے تے اس شیشی دے وچ مٹی بھر کے اس جگہ دی لے کے آیا ہے. 3 نا حدیثاں چاہیں اس جگہ دے عرض طف عرض عراق عرض کربلا کہ اس مقام تے میرا ہے بیٹا حسین شہید کر دیتا جاسی. اللہ نے جبرائیل دے ذریعے مینوں خبر دیتی ہے. ہن جس دا راوی خود اللہ ہو اس شہادت دے نال دی کوئی شہادت اور ہو سکتی ہے نہ ہی کسی اور شہادت دے بارے اللہ نے وحی کیتی جبرائیل نو بھیجیا اس پر جو مقام اس شہادت دا ہے کسی اور شہادت دا نہیں. ایک تو یہ وجہ ہے. دوسری وجہ یہ ہے کہ جتنی بھی شہادتیں ہیں ان دے وچ اکثر شہادت جیڑی ہے وہ مجبوری تے مایوسی دا نام ہے. گھیر لیا کسے نو انہاں نو مار دیتا تہو تیغ کر دیتا اگلے دی مرضی شامل نہیں. لیکن اے شہادت کربلا ایسی ہے کہ آخری وقت تک امام حسین کل اس قتل و غارت نو روکن دا سامان موجود ہے. صرف یہ آخ دے میں کہ میں سرے خم کر لیا میں بیت یزید تے تیار ہاں اسے ویلے اے شہادت رک جاسی. لیکن اے آزادی ہے حسین دی اے دین دی بقا دی جنگ حوصلہ ہے اے فاطمہ دے لال دا
کہ 70 سال دا بڈھا بھی قربان ہو رہے ہے, 6 سال دا علی اصغر بھی قربان ہو رہے ہے, 18 سال دا علی اکبر بھی قربان ہو رہے ہے, 14 سال دا قاسم بھی قربان ہو رہے ہے, عباس علمدار جی ہو جا بھائی بھی قربان ہو رہے ہیں, لیکن پائے استقامت دے وچ لغزش نہیں آ رہی. اس پر وہ شہادت تمام دنیا دی شہادتاں تو منفرد ہے کہ اندے حالات یہ ہیں کہ امام حسین کسے وقت بھی اس کشت و خون دی جنگ نو روک سکتے ہیں, لیکن اپنی گردن تک چھری پھرن تک حسین رکیندے نہیں. تیسری وجہ ہے لشکر ہے. دنیا دی شہادتاں ہوندیاں ہیں, انہاں دے وچ جنگ جو لڑ دین, جوان لوگ اے بھی تلواراں چلائیں دین, اے بھی قتل کر دین, اگلے بھی قتل کر دین. لیکن امام حسین دے لشکر دے وچ 2 انفرادیت ہیں. ایک تے اے لشکر تمام مسلمان قوماں دا ہے, شاید یہ بھی لوگوں نہیں پتا. اس دے وچ حبشہ دے لوگ بھی ہیں, افریقہ دے لوگ بھی ہیں, ان دے وچ قریشی بھی ہیں, غیر قریشی بھی ہیں, سید بھی ہیں, غیر سید بھی ہیں, ایران دے لوگ بھی ہیں, عراق دے لوگ بھی ہیں, عرب بھی ہیں, عجم بھی ہیں. ایک خاندان دا لشکر نہیں, اے پوری عالم اسلام دا جتنے اس ویلے ملک آئے, ایک ایک بندہ انہاں دے وچوں چنے ہویا مختلف نسلاں دا امام حسین دے لشکر دے وچ آئی. اس پاروں اے جامعیت لشکر دی, اتنے نسلاں دا کٹھا ہونا, اے اتنا عجیب واقعہ ہے مورخاں دی نظر دے وچ کہ کسے اور شہادت دے وچ, کسے اور جنگ دے وچ اتنی نسلاں کٹھی ہو کے ایک مقصد دے تحت لڑے نہیں تے قربانی نہیں دیتی. پھر ہن کچھ فلسفیانہ رنگ تے ٹریے, صوفیانہ رنگ تے وینے ہیں تسی بھی کتھوں تائیں پرواز کر دے ہو, میں پرواز کراں شہباز. امام حسین دی شہادت بڑی ایک لطیف تانوں گلاں سنینے. تمام علماء اسلام, تمام صوفیاء دا اے متفقہ فیصلہ ہے, اے متفقہ ساڈا سب دا اعتقاد ہے کہ اس دنیا دے وچ جو بھی کسے نو مل رہا ہے مصطفیٰ دے صدقے مل رہا ہے. کیوں؟ کیونکہ اے دنیا بنائی ہی حضور واسطے گئی. لولا کما خلقت الافلاک لولا کما خلقت آدم. اللہ نے فرمایا محبوب تینوں نہ بناونا ہوندا, نہ آدم نو بنائندا, نہ زمین و آسمان نو بنائندا. کہ آپ نے فرمایا آئی انما انا قاسم واللہ یعطی, میں تقسیم کرنا ہاں, میرا رب دیندا ہے. دنیا ہے جو بھی کسے نو مل رہا ہے وہ حضور دی وجہ تو مل رہا ہے. تے حضور نے جتنیاں بھی نعمتاں امت نو ونڈیاں, انہاں جو سب کو وڈی نعمت کی ہے شہادت. شہادت کو وڈی نعمت اور کوئی نہیں. ہن ذرا غور نال گل سنے, اے کسے بھی تانوں گل نہیں کیتی ہونی. سب کو وڈی نعمت جیڑی حضور نے ونڈی وہ کی ہے شہادت. ہن اگر تسی میرے کو پیسے منگو, میری جیب وچ پیسے ہون تے تانوں دے سکدا نا. اگر میری جیب وچ پیسے ہون ہی نہ, تسی جتنا بھی رگڑی لو, میں جتنی بھی کوشش کر لواں تانوں پیسے تو نہیں دے سکدا. منطقی گل ہے, عقلی گل ہے. ہن حضور دے دامن دے وچ شہادت ہو سی تے کسے نو دے سن. سمجھتے پے نا گل؟ حضور شہادت ونڈ رہے ہیں پوری امت نو, لکھاں کروڑاں شہیداں نو شہادت کیویں ملدی پئی ہے؟ شہادت لا الہ الا اللہ دا نام نہیں, یاد رکھو. شہادت نام ہے محمد الرسول اللہ دا. ایک عیسائی بھی لا الہ الا اللہ تے یقین رکھدا ہے, ایک یہودی بھی لا الہ الا اللہ تے, ہندو بھی اپنی زبان وچ لا الہ الا اللہ تے یقین رکھدا ہے. لیکن کیونکہ ایک قوم محمد الرسول اللہ تے یقین نہیں رکھدیاں, اگر جنگ وچ آ کے مرن باویں مذہب دے نام تے شہید نہیں. مسلمان کیونکہ لا الہ الا اللہ دے نال نال محمد الرسول اللہ تے یقین رکھدا ہے, اس پر انہوں شہادت نصیب ہوندی ہے. شہادت حضور دے نام دا صدقہ ہے مسلماناں نو, تے نبی دا تا اپنا دامن شہادت تو خالی ہے. اللہ نے قرآن چ آکھیا نبی تیری حفاظت ساڈے ذمہ آئی. وعدہ کر لیا کہ تینوں کوئی نقصان نہیں پہنچا سکتا. جسم دا بھی وعدہ کر لیا, نفس دا بھی وعدہ کر لیا. ہن جس ویلے کوئی نقصان ہی نہیں پہنچا سکتا تو حضور دا شہید ہو ہی نہیں سکتا. قرآن دا وعدہ ہے اسی تیرے حفاظت کرے سائیں, تیرے جسم دی بھی حفاظت کرے سائیں. ہن اگر حضور شہید ہی نہیں ہو سکتے تو حضور شہادت ونڈن کے میں ان دے واسطے ایک حدیث سمجھیندی ہے کہ حضور نے فرمایا انما فاطمہ
بے شک جیڑی فاطمہ ہے میری بیٹی بدعتم منی، اے میرا جسم دا ہی ٹکڑا ہے، اے کوئی علیحدہ وجود نہیں، محمد دے جسم دا ہی ٹکڑا ہے فاطمہ، تے فاطمہ دے جسم دے ٹکڑے ہیں حسن تے حسین۔ حسن شکل دے اعتبار نال، چہرے دے اعتبار نال حضور دے مشابہ، حسین جسم دے اعتبار نال حضور دے مشابہ۔ کمر تو کوئی بندہ حضرت امام حسین نو ویکھیا تے آندا ہی محمد جاندے پے، سامنے حضرت حسن آمدے پے ہوویں نا، انہاں نو کوئی بندہ ویکھیا تے آندے ہیں انج لگدا ہے ابو ہو بہو حضور تشریف لا رہے ہیں۔ ہن شہادت دیاں دو قسماں، ایک مخفی ایک جاری۔ مخفی شہادت ہوندی ہے جیڑی بغیر جنگ دے ہووے، جہری شہادت ہوندی جیڑی جنگ نال ہووے۔ حضرت امام حسن نو جنگ دے وچ نہیں، زہر دے کے گھر دے وچ شہید کیتا گیا۔ مخفی شہادت کیندا حصہ ہوئی امام حسن دا۔ امام حسین نے کربلا دے وچ گھوڑے تے بہ کے جہاد کیتا ذوالفقار تلوار دے نال تے جاری شہادت لئی۔ ہن حسن دا چہرہ حضور دا چہرہ، امام حسین دا جسم حضور دا جسم۔ حضور فرماتے ہیں انما فاطمہ بدعۃ منی، فاطمہ میرے جسم دا ٹکڑا، اے دے جسم دے دو ٹکڑے حسن تے حسین، ایک شہادت مخفی ایک شہادت جاری۔ میں محمد دی شہادت حسن دے وچ مخفی شکل دے وچ، حسین دے وچ جاری شکل دے وچ ہوسی، دوویں مکمل ہوئے، محمد دی ذات مکمل ہو گئی، حضور دے دامن شہادت امام حسین دی وجہ تو آئی، تاں فرمائے انا من الحسین۔ یہ نقطہ انہوں نے آکے ایک علیحدہ تقریر اس تے کرے سا، لیکن اتھے صرف اشارہ کردہ پیا کہ حضور نے شہادت پوری امت نو ونڈی، کیونکہ حضور دی جگہ تے صدقے دے طور تے امام حسین نے کربلا دے وچ جاری شہادت دیتی۔ اس پاروں اے شہادت دنیا دے وچ اور کوئی ایسی ہے ہی نہیں، ہر بندہ شہید ہوندہ ہے اپنی شہادت پیش کرتا ہے، حسین واحد بندہ ہے، بظاہر تا حسین شہید ہو رہے ہے لیکن شہید دا نام مل رہا ہے۔ ایک نبی دی شہادت ایک غیر نبی دے ذریعے ایسا انوکھا روحانی دنیا دا واقعہ ہے، اس پروں جو انفرادیت کربلا دی ہے وہ کسی اور شہادت دی نہیں ہو سکتی، کیونکہ کدی کوئی کسی نبی دی جگہ تے قربان نہیں ہویا۔ یہ ہے تو ظاہری طور تے جاری طور تے حسین دی شہادت، حقیقتاً اے حضور دی شہادت ہے، جن دی وجہ تو حضور نو شہادت دا اللہ نے قرآن وچ حضور نو شہید فرمایا۔ اور حضور شہید تو نہیں ہوئے لیکن حضور دے نام ہے نہ شہید، اے تیسری وجہ ہے۔ ہن چوتھی وجہ ہے کہ تمام شہادتاں جتنیاں بھی دنیا چوئیاں انہاں دی خبراں شہادتاں تو بعد آمدیاں، اے دنیا دی واحد شہادت ہے کہ حالی امام حسین جمے بھی نہیں تو خبر آ گئی۔ ہن دسو ایسی انفرادیت بھی ہو سکتی ہے کہ حضور دی چچی نو بی بی فاطمہ چھوٹے جہن والی، حضور دی چچی نو خواب آیا تے آئے حضور کول تے بڑے پریشان، عرض کیتی حضور بڑا عجیب ڈراونا خواب آیا ہے کہ خواب وچ ویکھیا کہ تسی بیٹھے ہو، کسے نے تواڈے جسم دا ایک ٹکڑا کٹ کے میری جھولی وچ پا دیتا ہے۔ میں تو حضور بڑی ڈر گئی ہاں۔ حضور نے فرمایا چچی اندے ڈرن دی کوئی گل نہیں، یہ تے بڑے نیک فال خواب ہے۔ فاطمہ دا ایک بیٹا ہو سی جن دا نام حسین ہو سی، ان دی پرورش تیری گود وچ ہو سی، اے آپ نے فرمایا تے پھر آپ ہچکیاں لے لے کے رومن لگ گئے۔ حضور نے چچی نے پوچھا روندے کیوں ہو؟ آپ نے فرمایا کیا تینوں پتہ ہے چچی میری ہی امت دا ایک گروہ جیڑا کہ کلمہ پڑھ دے ہو سن، میرے اس بچے نو ریت دے صحرا دے وچ قتل کر دے۔ حضرت ام سلمہ دی حدیث تھوڑے سامنے بیان کی کہ آپ نے فرمایا ام سلمہ میں او مٹی مینو جبریل نے لے آ کے دیتی ہے، وہ مٹی حضور نے حضرت ام سلمہ نو دے دیتی آئی تے فرمایا ام سلمہ اے اپنی کھڑکی دے وچ رکھ لا، اس مٹی نو ویندی رہے، جس دن اے مٹی سرخ ہو گئی سمجھ لے حسین شہید ہو۔ حضرت ام سلمہ فرمائندے میں روز صبح اٹھ کے کمبدے دل دے نال جدن بھی حسین باہر جاندے آئے مدینہ تو اس شیشی نو ویندی آسوں کہ کدائیں ان دے وچ خون تا نہیں آ گیا۔ ہن اتنے ایک لطیف نکتہ میں تھوڑے کو پوچھنا، حضور دی تک کئی ازواج مطہرات آئے، حضور نے شیشی ام سلمہ نو کیوں دیتی؟ جی غور کرو نا، ذہن بھی بیدار کیتے کرو۔ حضور دی تمام امہات دے وچوں حضور نے اے شرف کے حضرت امام حسین دی شہادت دی علامت ام سلمہ نو کیوں دیتی؟
انہاں لوگاں واسطے جنہاں دا خیال ہے یہ حضور جواب دیندے پین اپنے عمل نال انہاں لوگاں دا جنہاں دا خیال ہے کہ حضور نو علم غیب کوئی نہیں. کیویں جواب دیندے پین کہ کربلا 61 ہجری دے وچ ہویا ہے. 61 ہجری دے وچ حضور دی تمام ازواج دا وصال ہو چکے آئی سوائے ام سلمہ دے. نگاہ نبوت نہ صرف حسین نو اپنے 50 سال بعد شہید ہونا ویندی پئی آئی بلکہ اے بھی ویندی پئی آئی کہ میری تمام بیویاں بھی وصال شدہ ہو سے. اگر بیوی کوئی زندہ ہو سی تو ام سلمہ ہو سی. اس پر وہ اس نو شیشی دیتی. دیکھو ایک گل دے وچوں پیارے لوگاں دے تذکرے کیا ہوندے ہیں کدوں گل نکلی تے کدے چلی گئی. حضرت انس فرمیندے ہیں ساڈے چ عام مشہور آئی صحابہ دے وچ کہ حسین نو کربلا دے مقام تے شہید کر دیتا جاسی. حضرت عبداللہ ابن عباس فرمیندے ہیں حضور نے اتنا عرصہ پہلے سانو فرمایا ہے کہ لوگو 60 ہجری دی دہائی تو پناہ منگیا کرو. جس ویلے حکومت لونڈیاں دے ہاتھ اوباش جواناں دے ہاتھ آ جاسی 60 صدی دے آخر تے 60 ہجری دے آخر تے میرا بیٹا حسین کربلا دے مقام تے قتل کر دیتا جاسی. حضرت ابو ہریرہ آندے میں روز صبح اٹھ کے اللہ تعالیٰ کو پناہ منگنا کہ 60 ہجری دا سورج میں نہ ویکھا. تے اوویں ہی ہویا 60 ہجری دے اوائل دے وچ یزید تخت نشین ہویا. 60 ہجری تو بعد 61 ہجری دے شروع دے وچ امام حسین شہید ہو گئے. حضرت علی لشکر دے نال عراق پہنچے. جس ویلے کربلا دے میدان دے وچوں گزرے تے آپ رک گئے اپنا گھوڑا روک لیا تے فرمایا لوگو اس جگہ دا نام کی ہے. ایک سپاہ سالار گیا دسیا کہ حضور اس جگہ نو تف آندے. پھر ایک اور نو بھیجیا اور پوچھ کی نہ ہے پوچھا کہ جی فلاں قبیلہ اس جگہ نو کربلا آندے. اس ویلے حضرت علی نے فرمایا کہ لوگو رک جاؤ ہے اس میدان نو پہچان لو اے میدان کربلا ہے. اتھے اہل بیت دا ایک قافلہ اج تو کئی سال بعد رک سی. ایتھے انہاں دی اٹھنیاں بنیاں جاسن. اس جگہ تے انہاں دے گھوڑے بننے جاسن. اس جگہ تے انہاں دے خیمے لائے جاسن. اس جگہ دے اتے کچاوے رکھے جاسن اٹھاں دے. اس جگہ تے انہاں اتے تیر وسائے جاسن تے اس جگہ تے میرے حسین دی گردن تے تلوار چل سی. تے جس دن حسین دی گردن تے تلوار چلی لوگو علی دی گل یاد رکھیا ہے اس دن آسمان بھی روسی تے زمین بھی روسی. ایک روایت دے وچ آمدا ہے حضرت علی نینوا دے گرد و نواح دے وچ پہنچے. نینوا بڑی بڑی تہذیب آئی اس ویلے دی تے آپ نے فرمایا کہ مینوں میرے محبوب رسول نے دسیا آئی کہ حسین فرات دے کنارے پیاسا شہید کیتا جاسی. ہن دسو کوئی ایسی شہادت ہے کہ حالی جس نے شہید ہونا وہ پیدا بھی نہیں ہویا. شہید جس نے ہونا نظر بھی نہیں آ رہا ان دی خبراں 60 سال پہلے دیتیاں جا رہی ہیں. اس پاروں جو کربلا دی انفرادیت ہے جو شہدائے کربلا دی نوعیت ہے حالات واقعات دی وجہ تو وہ اتنی عجیب ہے کہ کوئی اور شہادت اس دا مقابلہ کر ہی نہیں سکتی کہ اتنا عرصہ پہلے تے. پھر حدیث دے وچ آمدا ہے پنجویں وجہ اس دی انفرادی چھویں وجہ انفرادی ہومن دی تے عجیب ہومن دی اے ہے کہ حدیث دے وچ آمدا ہے حضور نے فرمایا جس ویلے کوئی شہید ہوندا ہے اللہ تعالیٰ اس ویلے فرشتیاں دا نزول فرمائندا ہے. شہید حالی ان دی جان نکلی نہیں ہوندی روح نکلی نہیں ہوندی فرشتے ہوندے تے نازل ہوندے تے آ کے فرشتے انہوں دا مقام آخرت وکھائندے. فوت ہون تو پہلے شہید دے خون دے قطرے زمین تے لگن تو پہلے ان دی مغفرت بھی انہوں خوشخبری دے دیتی جاندی ہے. فرشتے ان دا خوف بھی دور کر دیندے ہیں تے انہوں ان دا مقام بھی دکھا دیتا جاندہ ہے. کئی درجن فرشتے ایک شہید دے واسطے آسمان تو لاندے ہیں. یہ تمام شہداء دی کمال ہے. لیکن حسین وہ واحد شہید ہے جن دا کمال اے ہے کہ حسین دا خوف دور کریں اس نو دلاسا دیمن انہوں دا مقام وکھاویں کوئی فرشتہ نہیں آیا بلکہ امام المرسلین خود آئے. کسی اور شہید دے واسطے ہی نہیں. حضرت عبداللہ ابن عباس فرمائندے ہیں کہ جس دن حسین شہید ہوئے میری اونگھ لائی میری اکھ لگ گئی. خواب وچ میں کیا حضور گرد آلود کپڑیاں دے نال پریشان پھر دے بدیں. میں پوچھا حضور کیوں اتنے پریشان ہو؟ آپ نے فرمایا میرے حسین نو ظالمہ نے قتل کر دیتا.
میں سارا دن کربلا دے وچوں ابن عباس شہدائے کربلا دے خون نو اس شیشی وچ اکٹھا کریندا ودا تے اون دے 72 تو بھی زیادہ شہداء دا خون میں اس شیشی دے وچ اکٹھا کر لیا. اس دے بعض لوگوں نے اعتراض کیتا مسلمان بھی عجیب قوم ہے. بھئی خواب دی گل تے ایک اعتباری استعاری گل ہوندی ہے. ایک صاحب نے کتاب لکھ دیتی کہ جی یہ حدیث ہی غلط ہے, ایک شیشی دے وچ حضور 72 شہیداں دا خون کیویں اکٹھا کر سکدے ہیں؟ اے بھی مسلمان عالم دی گل ہے. ذرا بغض اہل بیت دیکھو. حالانکہ حضور نے فرمایا ہے کہ من ابغضنا آل البیت فہو منافقن. مسرد احمد ابن حنبل دی روایت انہوں بیان کردہ پیا, سکہ روایت, 60 تو اتے صحابی راوی ہیں اس روایت دے کہ جس نے میرے اہل بیت دے نال تے میرے نال بغض رکھیا وہ بندہ منافق ہے. اے عالم لکھ دے ہیں یہ کیویں ہو گیا کہ ایک چھوٹی جی شیشی ہے 72 تو بھی, کیونکہ شہدائے کربلا 72 نہیں 100 تو بھی ہوتے ہیں, 144 تک انہاں دی تعداد آئی ہے. 72 جنگ جو ہیں جے جنگ کر سکتے ہیں, باقی سارے اتنے چھوٹے ہیں جنگ کرنے دے قابل بھی کوئی نہ ہے. لکھ دیں عالم صاحب کہ ایک شیشی دے وچ خون کیویں اکٹھا کر لیا 72 جنگ جوؤں دا. بھائی تسی بھول گئے یہ محمد عربی دے ہاتھ ہیں. اے او ہاتھ ہیں کہ تبوک دے موقع تے ایک چرنا آئی انہوں ہاتھ لایا, 1400 صحابہ نے پانی بھی پی لیا, وضو بھی کر لیا. ایک پیالہ آئی پانی دا ان دے وچ انگلی جو پائیاں تے 40 صحابہ نے سیر ہو کے وہ پیالہ پی بھی لیا تے پھر بھی پیالہ بھرے دا بھریا. اے کسی عام بندے دے ہاتھ نہیں, محمد عربی دے ہاتھ ہیں. وہ چاہے تے ایک شیشی ہے پوری کائنات دے شہداء دا خون کٹھا کر لوے. اے فضول اعتراض. ام سلمہ دین کہ جس دن شہید ہوئے حسین, میں حضور نو خواب وچ ویکھیا, حضور دی داڑھی مبارک دے اتے مٹی آئی, حضور دے چہرے دے اتے سارا گرد لگیا ہویا آئی تے حضور دی اکھاں دے وچوں آنسو رواں ہیں جے دے نال او مٹی آنسو اکھاں دے ہیٹھوں دھویجی ہوئی آئی. میں پوچھا حضور کی ہویا تے فرمایا اج جیڑا میں تینوں دسیا آئی کہ حسین نو قتل کیتا جاسی, اج حسین قتل ہو گیا. اٹھ او شیشی نو ویکھ اون دی مٹی ہن لال ہو چکی ہے. اٹھ کے ویکھیا تو شیشی لال ہو چکی ہے. اس پروں اے انفرادیت ہے شہدائے کربلا دی کہ انہاں دی شہادت دی خبراں بعد وچ نہیں, انہاں دی پیدائش تو بھی حسین دی 60 سال پہلے ان دی خبر دیتی جا رہی ہے. اس پروں ایسی کوئی اور شہادت ہے ہی نہیں. دیکھو چھوٹی جی گل تو کتنے رخ نکل دے ہمدے تاں اے کربلا دا واقعہ ساڈے ذہناں دے وچ ہمیشہ تازہ رہا. ہن ٹھنڈ لگدی پئی مینوں, تانوں بھی لگدی پئی ہو سی. ہل دل تا آئی 2-3 اور لطائف بیان کرا, لیکن ٹھنڈ بڑی لگن لگ گئی ہے کیونکہ شام ڈلدی پئی ہے. لیکن ایک گل تانوں میں کر دیواں, ہن شام ہوندی پئی ہے, بلکہ اے آیت بھی اللہ دی ویکھ لو. ابن سیرین تے جلال الدین سیوطی دی دوواں دی کتاب تو تانوں دسینا. اے ویکھو تسی تانوں نظر آندا پیا سورج جدے ڈبدا ہے تسی ویندے ہو شفق دے اوتے لال رنگ دی سرخی ہوندی. تانوں پتہ ہے کہ 10 محرم جمعے دے دن جس دن امام حسین شہید ہوئے اس تو پہلے یہ سرخی آسمان تے کدی نہیں ہوندی. یا روشنی ہوندی آئی یا سورج ڈھل جاندا ہے. ابن سیرین آندے ہیں جس دن حسین قتل ہوئے اللہ نو اتنا غیظ و غضب آیا کہ اللہ تعالیٰ نے اپنے غصے دے اظہار دے طور تے اس شفق دے ویلے لال سرخی دے دیتی. حقیقتاً اے شہدائے کربلا دی یاد ہے جڑی قیامت تک ہر بندہ ویکھ سی. اہل سنت والجماعت دے علماء دی کتاباں تو میں تانوں دسیندا پیا. میں کوئی ایک بھی ایسی گل نہیں کیتی جیڑی کسی ہور مسلک دے کتاباں دے وچوں لئی ہوئے. اس پاروں ایک کربلا اتنی غم و اندوہ تے اتنی عجیب و غریب داستان ہے, ان دی اتنی انفرادیت ہے, اکلا ہی واقعہ ہے, اس دے نال دا ہور کوئی واقعہ ہے ہی نہیں. اس پاروں قیامت تک اس کائنات دے چپے چپے دے ہوتے, کیونکہ نہ صرف انسان بلکہ بی بی ام سلمہ ام المومنین فرمائندے ہیں کہ جس دن حسین دے شہادت ہوئی لوگ تا روئے, اس دن ساری دنیا دے جنہ نے بھی ماتم کیتا. اس پروں اے
کربلا دا واقعہ اس پاروں بھی عجیب و غریب ہے کہ وہ واقعہ ہے کہ اللہ دی مخلوقات جیڑیاں ہیں وہ بھی ماتم کنان اس کربلا دے ہوتے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین. امید ہے آپ کو یہ ویڈیو پسند آئی ہوگی. ویڈیو کو لائک، سبسکرائب